چرسی کی جانے علی دی شانوں پڑھ دے کڈا سونا لگدا جناب علی دا اور کڈا پیارا لگدا جناب علی دا کیوں بکیاں نو مننا غلام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا حسن و حسین دا بابا کہلایا چرسی کی جانے مقام علی دا پنگی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا بس وہابی جانے مقام علی دا کڈا سونا لگدا جناب علی دا کیوں بکیاں نو مننا غلام علی دا کڈا سونا لگدا جناب علی دا اور کڈا پیارا لگدا جناب علی دا کیوں بکیاں نو مننا غلام علی دا خیبر دا قلعہ جس نے گرایا خیبر دا قلعہ جس نے گرایا حسن و حسین دا بابا کہلایا حسن و حسین دا بابا کہلایا چرسی کی جانے مقام علی دا پنگی کی جانے مقام علی دا شرابی کی جانے مقام علی دا بس وہابی جانے مقام علی دا کڈا سونا لگدا جناب علی دا کیوں بکیاں نو مننا غلام علی دا